بسم اللہ الرحمن الرحیم نحمدہ ونصلی ونسلم علی رسول الکریم وعلی آلہ وصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وقضى ربک الا تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما واخفض لہما جناح الذل من الرحمہ وقل رب ارحمہما کما ربیانی صغیرا قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم الجنۃ تحت اقدام امہاتکم او کما قال النبی علیہ الصلوۃ والسلام صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما درود پاک پڑھ لو اللہم صلی علی سیدنا و مولانا محمد وآل سیدنا و مولانا محمد وبارک وسلم الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا حبیب اللہ محبت سے پڑھیں الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین وعلی آلک و صحابک یا سیدی یا شفیع المذنبین واجب الاحترام مشائخ اعظام سادات کرام اور علماء کرام بالخصوص میرے محترم مجاہد اہل سنت حضرت علامہ مولانا قاری محمد شعیب سروری قادری صاحب زیدہ شرفہ اور اج دی اس مقدس محفل جدے اندر اسی حاضر ہیں ختم چیلم دی یہ محفل ہے میرے محترم مکرم حاجی رب نواز کنیرہ صاحب انہاں دی زوجہ مرحومہ اور محترم الحاج چیئرمین غلام احمد کنیرہ صاحب دی ہمشیرہ صاحبہ حاجی آصف اقبال صاحب اور حاجی قمر اقبال صاحب حاجی امجد اقبال صاحب کنیرہ انہاں دی والدہ مرحومہ انہاں دے ایصال ثواب واسطے اسی جمع ہیں اس پاکیزہ محفل اور پاک اللہ دے گھر دے اندر دعائے رب تعالیٰ دی پاک بارگاہ کہ اللہ سب دی حاضری قبول و منظور فرمائے جتنے مشائخ سادات علماء تشریف لائے ہیں اللہ انہاں دے صدقے اس محفل پاک نو اپنی پاک بارگاہ قبول فرما کے اس مائی صاحبہ دی قبر نو بقائے نور بنائے اور جنت الفردوس چنہاں نو اعلیٰ عرفہ مقام عطا فرمائے قاری صاحب کی بلا نے حاجی صاحب نے حکم فرمایا اور فقیر حاضر ہے دین دا ادنا جیا طالب علم ہون دی حیثیت نال میں بلا تمہید اپنے معروضات دا آغاز کر رہے ہیں میں امید کریں نا تو سن توجہ نال سماعت فرمائے سو دوستو قرآن مقدس دے اندر تقریباً 12 مقامات تے اللہ تعالیٰ نے ماں باپ دے حوالے نال اپنے بندیاں نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاماں نو حسن سلوک انہاں دی تکریم عزت انہاں دی خدمت اور فرما برداری دا حکم عطا فرمائے احباب گرامی قدر اللہ تعالی حکم ایک واری دے وے یا 10 واری دے وے او دے حکم دی ہکو ہی حیثیت ہے کیونکہ وہ رب تعالیٰ دا حکم ہے ایک کلام اللہ تعالیٰ دا ہے یہ اساں بندیاں دا کلام نہیں کہ ادا اتار چڑھاؤ
ताकीद नाल होवे बगैर ताकीद दे नाल होवे, कसम नाल होवे बगैर कसम दे नाल होवे, एक कलाम बार बार रिपीट किया जाए तो फिर अगले बंदे नूं यकीन होंदा है कि यार एक बात पक्की है कि जिन्हों बार बार मुतकल्लिम दोहरा रहे हैं, जिन्हों कसम चुक के पेश कर रहे हैं, जिन्हों ताकीद नाल पेश कर रहे हैं। अल्लाह तबारक व तआला बगैर ताकीद दे कोई हुक्म देवे, बगैर कसम दे कोई हुक्म देवे, एक वारी देवे या 10 मारी देवे, रब ताला दे हुक्म दी ओही शान है जिहड़ी अल्लाह एक वारी देवे या 10 वारी देवे। समझ आई? अल्लाह कसम तो बगैर कोई हुक्म देवे तो ओदा कलाम है। ये नहीं भाई अगर बगैर कसम दे कोई कलाम या हुक्म होवे तो कच्चा हो सी माज अल्लाह, और अगर 10 मरतबा या ताकीदन देवे या कसम चुक के देवे तो फिर वो पक्का हो जाएगा। नहीं, साडे बंदियां विच लैवल होंदे ने, शख्सियत दे एतबार नाल, सीरत दे एतबार नाल, किरदार दे एतबार नाल। परे पंचायत जबान वाले बंदे बैठे हो, बाज़ औकात पंचायतां दे अंदर कसमां पै जांदियां ने बंदियां नूं, कसमां सफाइयां पै जांदियां। जदों कसमां सफाइयां पै जावन ना ते जिहड़े मुद्दई पार्टी होंदी है वो कहंदी असीं मुलजिम दी कोलों कसम नहीं लैणी, उहदे ते सानूं इतबार ही कोई नहीं। उहदी जगह ते कैदाबाद दा फलाना बंदा, फलाने हाजी साहब कसम ना देन, सिर्फ इन्ना कह देन कि बंदा साफ है ते असीं एतमाद कर जावांगे। हजरात गिरामी बंदा वो भी है ते बंदा वो भी है, लेकिन एक बंदे दी कसम दे उत्ते एतबार नहीं किया जा रहा और दूसरे दा सिर्फ जबान नाल कहना वो मुद्दई पार्टी कबूल कर रही है। तो ये फर्क क्यों है? पता चला फर्क हमेशा सीरत दा होंदा है और फर्क हमेशा किरदार नाल होंदा है। कि एक बंदे दी कसम दा एतबार नहीं और दूजा बंदा सिर्फ जबान विचों अदा कर देवे कि यार बंदा साफ है, तो अगले बंदे एतमाद कर जाते हैं कि बिल्कुल ठीक है। तो पता ये चलिया कि जिहड़ा साडा मामला है ना, साडे मामलात विच कलाम दा सियाको सबाक, कलाम दा लहजा, कलाम दा अंदाज दसदा है कि कलाम कच्चा है पक्का है, ये गल पुख्ता हो रही है, ये गल कच्ची हो रही है। लेकिन अल्लाह ताला दा कलाम इन्हां सारियां चीज़ां तो पा के वो रब दा कलाम है, कसम नाल होवे या बगैर कसम दे होवे, उहदे हुक्म दी हिक ही हैसियत है। हजरात गिरामी कदर ते जदों एक बारी भी अल्लाह कोई हुक्म दे देवे तो फर्ज है। तो अल्लाह पाक एक एक हुक्म नूं बार बार क्यों देंदा है? मसलन माँ बाप के हवाले नाल 12 बारी अल्लाह ने हुक्म दिता है, 12 मरतबा। तो क्या अल्लाह पाक अपनी गल पक्की कर रहे हैं? नहीं, जिन्हां दे बारे विच रब हुक्म दे रहे हैं ना, उन्हां दी अजमत दा इजहार फरमाया जा रहा है कि जिन्हां दे बारे विच मैं 12 मरतबा हुक्म दिता है कुरान पाक विच, लोगो ये जिहड़े तुहाडे माँ बाप हैं ना, इन्हां दा मेरी बारगाह च बहुत बड़ा मकाम है, इन्हां दी बहुत बड़ी इज्जत है, इन्हां दा बहुत बड़ा शर्फ है। और फिर हजरात गिरामी कदर हुक्म दियां 5 किस्मां होंदियां ने, तवज्जो नाल सुनना। हुक्म कदे फर्ज होंदा है, हुक्म कदे वाजिब होंदा है, हुक्म कदे सुन्नत होंदा है, हुक्म कदे मुस्तहब होंदा है और हुक्म कदे जवाज दे दर्जे च होंदा है कि करो तो जायज़ है और ना करो तो तब भी जायज़ है। ये 5 किस्मां उलमाए किराम ने हुक्म दियां बयान फरमाइयां। हुक्म फर्ज भी होंदा है, हुक्म वाजिब भी होंदा है, सुन्नत भी होंदा है, मुस्तहब भी होंदा है और जवाज दे दर्जे विच भी होंदा है। लेकिन कुरान पाक विच 2 लफज अल्लाह ने ऐसे इस्तेमाल फरमाए कि जिन्हां दे नाल जिहड़ा हुक्म दिता जाए ना, ओदी सिर्फ इक्का हैसियत होंदी है, कदा और वसीयत। ये जिहड़े अरबी जबान विच लफ्ज़ कदा और लफ्ज़ वसीयत, ये जिहड़े 2 लफज हैं ना, ये ऐसे लफ्ज हैं कि जिन्हां दे नाल जिहड़ा हुक्म दिता जाए ओदा इक्को ही माना होंदा है कि जिहड़ा हुक्म दिता जा रहा है फर्ज है। अल्लाह पाक ने माँ बाप के हवाले नाल कुरान जिथे हुक्म दिते ने ना, अल्लाह पाक ने अक्सर जगह ते कदा और वसीयत का लफज इस्तेमाल फरमाया है। जेड़ी आयत मैं तुहाडे सामने तिलावत की है, वक़दा रब्बुका अल्ला ताबुदू इल्ला इय्या। उलमाए किराम को पूछो और मकामात पे अल्लाह पाक फरमाया ववस्सैनल इंसाना बिवालिदैहि इहसाना, ववस्सैनल इंसाना बिवालिदैहि हुस्ना।
تو قدا دا لفظ استعمال کیتا ہے یا وصیت دا لفظ استعمال کیتا ہے، انہاں دو لفظاں دا انتخاب ماں باپ دی خدمت واسطے، ماں باپ دی اطاعت واسطے، ماں باپ دی نوکری واسطے کیوں کیتا گیا ہے؟ اس واسطے کیتا گیا ہے کہ ماں باپ دی خدمت نو کوئی واجب دے درجے نہ لے لوے، ماں باپ دی خدمت نو کوئی سنت دے درجے نہ لے لوے، ماں باپ دی نوکری نو کوئی اللہ استحباب دے درجے نہ لے لوے۔ اللہ پاک نے او لفظ استعمال فرمائیں کہ جنہ دا صرف ایک معنی ہے قضا اور وصیت دا، یہ مطلب کیے کہ جے میں میری عبادت فرض ہے او میں ماں باپ دی نوکری بھی فرض ہے۔ سبحان اللہ، لہذا اس نو واجب یا سنت یا مستحب کہہ کے نا یہ میں چھوٹ یا رخصت نہیں لئی جا سکتی کہ بندہ کہ جی مستحب کر لو تو ثواب ہے، نہ کرو تو گناہ کوئی نہیں، سنت کر لو تو بہت زیادہ ثواب ہے، نہ کرو تو آدمی صرف گناہگار ہو سکتا ہے، اور انہوں اگر عادت بنا لوے تا گناہگار ہو سی۔ اللہ پاک نے فرمایا ہے فرض دے درجے چے جے میں میری عبادت فرض او میں ماں باپ دی خدمت اور ماں باپ دی اطاعت بھی فرض ہے۔ سبحان اللہ کہہ لیں ذرا محبت کے ساتھ، توجہ ہے نا صحیح آپ؟ اور پھر دیکھیں عبادت 5 ٹائم فرض ہے، سب تو اہم عبادت نماز ہے، اور نماز دے اوقات مقرر ہے۔ ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا، یہ مقررہ اوقات میں آپ پر فرض ہے۔ فجر دا ایک وقت ہے، زور دا ایک وقت ہے، عصر دا، مغرب دا، عشاء دا وقت ہے، لیکن کیا ماں باپ کی نوکری کے لیے بھی کوئی وقت مقرر کیا گیا ہے اللہ تعالیٰ کی طرف سے یا اللہ کے رسول کی طرف سے کہ ماں باپ دی خدمت دے اے اوقات ہیں، انہا اوقات تواڈے تے لازم ہے اور انہا اوقات تانوں چھٹی ہے کہ پھر تسی جو مرضی چاہو کرو۔ یہ جڑے وقت ہیں انہا وقتاں دے وچ ماں باپ دی خدمت لازم ہے نہیں۔ حضرات گرامی قدر، اللہ نے اپنی عبادت کے لیے تو اوقات مقرر کیے ہیں، ماں باپ کی خدمت اور اطاعت کے لیے اللہ پاک نے اوقات مقرر نہیں کیے، وہ جب بلائیں اسی وقت ان کی خدمت کرنا آپ پر فرض ہے۔ سبحان، سمجھ آئی نا جی؟ جدوں بلائیں اسے وقت انہاں دی خدمت کرنا فرض ہے۔ میری عبادت تو علاوہ اللہ فرمایا کسے دی عبادت نہ کرو اور ماں باپ نال احسان کرو، ماں باپ کے ساتھ احسان کرو۔ یہاں عدل نہیں کہا کہ ماں باپ نال عدل کرو، فرمایا ماں باپ نال احسان کرو۔ احباب گرامی قدر، ماں باپ نال عدل کیویں ہو سکتا ہے؟ کیونکہ عدل دا معنی تو برابری ہے، تو ماں باپ کے ساتھ برابری ہو سکتی ہے۔ امام احمد رضا بریلوی قدس سرہ العزیز فرماندے برابری تاں ہو سکتی ہے نا کہ بچے ماں باپ نو زندگی لوٹا سکیں، زندگی دے سکن، آپ کھلا سکتے ہیں، پلا سکتے ہیں، کپڑا پہنا سکتے ہیں، خدمت کر سکتے ہیں، دنیا کی ہر نعمت دے سکتے ہیں، لیکن کیا آپ ان کو زندگی دے سکتے ہیں؟ ماں باپ کو زندگی لوٹا سکتے ہیں؟ زندگی نہیں لوٹا سکتے۔ اور ماں باپ وہ ہیں کہ جن کے وسیلے سے اللہ پاک نے آپ کو زندگی عطا فرمائی ہے، تو جنہوں کے صدقے سے زندگی ملی ہے آپ ان کی برابری نہیں کر سکتے۔ اس لیے اللہ پاک نے وَبِالْوَالِدَيْنِ عدلہ نہیں فرمایا، وَبِالْوَالِدَيْنِ احسانہ فرمایا ہے۔ سبحان اللہ کہہ لیں ذرا محبت کے ساتھ، سنیں جی۔ قرآن فرماندہ ہے، اللہ پاک فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، تیرے رب نے پختہ فیصلہ فرمایا محبوب اس بات دا، لا تعبدوا الا ایاہ، اللہ تو علاوہ کسے دی عبادت نہیں کرنی۔ اللہ نے اپنی عبادت دے بارے وچ ایک حکم دے کے اپنی عبادت دے حکم دا اختتام فرما دیتا، صرف ایک حکم۔ اس آیہ مبارکہ دے اندر 15ویں پارے دی آیت سورہ بنی اسرائیل، اللہ نے اپنی عبادت دے بارے وچ صرف ایک واری فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا
الا ایا، اے محبوب تیرے رب نے فیصلہ فرما دیتا اس بات دا، لا تعبدو الا ایا، اللہ تو علاوہ کسے دی عبادت نہیں۔ اپنی عبادت دے بارے وچ ایک واری فرما کے اللہ تعالیٰ نے پھر اختتام فرمایا، اور اگے ماں باپ دے بارے وچ اللہ نے حکم جاری فرمائے، اور پہلا حکم اللہ نے 15ویں پارے دی اس آیت چے دیتا، وَبِالْوَالِدَيْنِ احسانا، ماں باپ نال احسان کرو، ایک حکم۔ دوسرا کہ فرمایا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما، انہا دونوں وچوں کوئی ایک یا دونوں جدوں تواڈے کولوں بڑھاپے دی عمر نو پہنچ جاون، تواڈے ماں باپ وچوں دونوں یا کوئی ایک بڑھاپے دی عمر نو پہنچ جان، اما یبلغن عندک الکبر، تواڈے کولوں پہنچ جاون بڑھاپے دی عمر نو، کلا احدہما او کلاہما، انہاں وچوں کوئی ایک یا او دونوں، تو ہن سنو مسلمانوں، اللہ فرمایا فلا تقل لہما اف، اف نہیں کہنا۔ اب بات ایک قابل توجہ ہے، سنیں ذرا، قرآن کہتا ہے جب دونوں یا کوئی ایک بڑھاپے کی عمر کو پہنچ جائیں تو اف نہیں کہنا۔ اگر جوان ہو میں تو پھر اف کہہ سکتے ہیں، بولو بھائی، اگر ماں باپ جوان ہو تو پھر ان کو اف کہی جا سکتی ہے، پھر بڑھاپے کی قید کیوں لگائی ہے؟ اللہ نے بڑھاپے دی قید کیوں لگائی ہے کہ اگر یہ تواڈے نزدیک بڑھاپے نو پہنچ جاون دونوں یا کوئی ایک، تو پھر اف نہیں کہنا۔ تو کیا جوانی میں اف کہہ سکتے ہیں انہیں؟ تو جب جوانی میں بھی نہیں کہہ سکتے تو پھر بڑھاپے کی قید کیوں لگائی؟ قابل توجہ بات ہے کہ نہیں ہے؟ تو حضرات محترم مفسرین کرام فرماتے ہیں بڑھاپے دی قید لاون دا مقصد ہے ماں باپ جوان ہون، اولاد چھوٹی ہوئے، ہر گل وچ اولاد ماں باپ دی محتاج ہوندی ہے، ہر بات وچ ماں باپ دی اولاد محتاج ہوندی ہے۔ پیسے دا معاملہ ہوئے، کپڑے دا معاملہ ہوئے، کھلان پلان دا معاملہ ہوئے، تعلیم دا معاملہ ہوئے، مستقبل بنان دا معاملہ ہوئے، ہر معاملے وچ اولاد ماں باپ دے مرہون منت ہوندی ہے۔ ادو ماں باپ طاقت وچ ہوندے نے، ادو ماں باپ اقتدار وچ ہوندے نے، ادو ماں باپ اپنا جناب محترم اپنے معاملات دے وچ خود کفیل ہوندے نے، اولاد انہاں دے مرہون منت ہوندی ہے۔ جے اس ویلے ماں باپ دی بے ادبی کرن گے، اف کہن گے، ماں باپ کو لو استعمال کرن دے آپشن موجود ہوندے نے۔ اولاد نو پتا ہوندہ ہے اگر میں ماں باپ دی بے ادبی کرانگا، زمین ہو دینا اونا دے نام، کاروبار اونا دے نام، جائیداد اونا دے نام، دولت دے او مالک، طاقت اونا دے کولوں، ہر آپشن استعمال کر سکتے نے۔ اللہ اکبر، سوٹا بھی استعمال کر سکتے نے، جائیداد تو آک بھی کر سکتے نے، کیونکہ طاقت بھی ہے، پاور بھی ہے۔ ادو اولاد نو ڈر ہوندہ ہے، انہاں کو لو اختیار استعمال کر سکتے نے، لیکن جدوں بڑھاپے تے پہنچ جاندے نے، پھر نہ طاقت رہی، نہ اقتدار رہا، نہ جناب والا گھر تے گرفت اس طرح دی رہی جس طرح جوانی میں چوندی ہے۔ ہون اولاد دے ماں باپ مرہون منت ہوندے نے، نہ جناب والا سختی کرن دی حیثیت میں چوندے
ہوندے نے نا جناب محترم اللہ اکبر کاروبار دے مالک ہوندے نے عموماً جو ہوندہ ہے پھر اولاد پر سرے روزگار اولاد دے ہاتھ وچ اختیار ہوندہ ہے ماں باپ اولاد دے مرہون منت ہوندے نے فرمایا جے تو جوانی وچ اف نہیں کیتی تے تیرے سامنے اونا دا ڈر بھی موجود آئی ہون پتہ چلے گا کیونکہ جدوں بڈھے ہو گئے قوا مزمحل ہو گئے کمزور ہو گئے ہون جے تو اف نہیں کرے گا ڈر دی وجہ تو نہیں کرے گا بلکہ ادب دی وجہ تو نہیں کرے گا توجہ ہے جی اس واسطے اللہ پاک نے بڑھاپے دی قید لگائی فَلَا تَقُلْ لَهُمَا اف نہیں کہنا ہے دو حکم ہو گئے تیسرا حکم سنو اللہ فرمایا وَلَا تَنْحَرْهُمَا کدے ماں باپ نال سخت نہیں بولنا اچھی آواز نال کلام نہیں کرنا جھگڑا نہیں کرنا ماں باپ نال تین حکم ہو گئے اور چوتھا حکم اللہ فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا جدوں بھی بات کرنی ہے نرم لبو لہجے نال بات کرنی ہے کرم والی بات کرنی ہے نرمی والی بات کرنی ہے احسان والی بات کرنی ہے اللہ اکبر مسلمانوں ایک آیت قرآن پاک دی اللہ نے ایک حکم اپنی عبادت دا چار حکم اللہ نے ماں باپ دے نال احسان کرنے دے دیتے اور جدوں دوسری آیت شروع ہوئی اللہ پاک نے ارشاد فرمایا او میرے بندیو توجہ نال میرا کلام سنو اے تواڈے ماں باپ دے حوالے نال اللہ پاک ارشاد فرماندا ہے میں بیان فرما رہے ہاں وَخْفِضْ لَهُمَا جناح الذل من الرحمہ اللہ فرماندا ہے او میرے بندیو ماں باپ واسطے انج بن جاؤ جے میں زمین ہوندی ہے وَخْفِضْ لَهُمَا جناح الذل من الرحمہ اما ابے واسطے نرمی دے بازو بچھا دیو جے میں زمین ہوندی ہے کہ زمین تے جدوں تسی چل دیو او کدے ڈک دی نہیں روک دی نہیں نرم قدم پاؤ تاویوں نے کدے نہیں روکیا جے سخت قدمان نال چلو زمین نے کدے تواڈے نال احتجاج نہیں کیتا دوڑ کے ڈرو تاں بھی فخر نال چلو تاں بھی جس انداز نال تسی اپنی رفتار زمین تے رکھو زمین نے کدے تواڈے نال احتجاج نہیں کیتا اللہ فرمایا وَخْفِضْ لَهُمَا جناح الذل من الرحمہ ماں باپ دے اگے زمین بن جاؤ کی مطلب بندہ بندے دے اگے زمین بنے اے بندے دا مقام نہیں بندہ رب دے اگے زمین بنے رسول دے اگے زمین بنے اے بندے دا مقام ہے بندے دی شان ہے لیکن حضرات گرامی قدر جے اپنے ورگے بندے دے اگے کوئی زمین بندہ ہے اللہ اس نو ذلیل کر دیندہ ہے او دی اللہ اکبر عزت مقام کم ہوندہ ہے لیکن ماں باپوں نے جنہ دے اگے زمین بنن والے آنو اللہ بلندیاں دا آسمان بنا دیندہ ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری علماء اہل سنت تاجدار ختم نبوت پانچ حکم ہو گئے چھواں حکم سماعت فرماؤ اللہ پاک فرمایا وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا کما ربیانی صغیرا اور پھر دعا دا مرلا گیا آیت دے اینڈ وچ
اللہ پاک فرمایا ماں باپ واسطے دعا بھی کریا کرو اور دعا دے الفاظ بھی آپ عطا فرمائے. کتنا کریم رب ہے, کتنا مہربان ہے کہ دعا دے لفظ بھی آپ عطا کیتے, دعا سکھائی بھی آپ. کیڑے لفظ عطا فرمائے؟ ارشاد فرمایا رب ارحمہما کما ربیانی صغیرا. میری بارگاہ وچ ماں باپ واسطے دعا کریا کرو, اے میرے رب اونا دونا تے رحم کر, کما ربیانی صغیرا, جے میں اونا میرو بچپن وچ پالیا. فرمایا جدوں دعا کریا کرو ماں باپ واسطے اپنا بچپن یاد کر کے, بچپن نو ذہن وچ رکھ کے میری بارگاہ اپنے والدین واسطے دعا کریا کرو. اماں ابے دی خاطر دعا کر دیاں. اللہ تعالیٰ نے بندے نو بچپن کیوں یاد دلایا؟ اس واسطے یاد دلایا گیا میرے بندیا آج تیرے ماں باپ دی دیگر آ گئی ہے, آخری ٹائم آ گیا ہے. آج وہ کماون دے قابل نہیں رہے, آج وہ بیماریاں وچ گھر گئے, آج انہاں دا آخری ٹائم آ گیا. آج وہ تیرے محتاج ہیں. ایک وقت ایسا بھی آئی جدوں تو انہاں دا محتاج آئیں. وہ کھانا منگن دے تے قابل نے, وہ جناب والا کپڑا منگن دے قابل نے, وہ دکھ سنامن دے قابل نے, لیکن جدوں تیرے تے وقت آیا تو نہ غذا منگن دے قابل آویں, نہ دکھ سنان دے قابل آویں, نہ درد بتاون دے قابل آویں. جنہ ماں باپ نے تیرے بچپن وچ تینوں سنبھالیا, خیال کریں انہاں دی بڑھاپے وچ اپنا بچپن یاد رکھ کے تو بھی انہاں دا آسرا بن جاویں, انہاں دا سنبھالا بن جاویں. اللہ اکبر. جے تیری جوانی وچ ماں باپ رول گئے, جے تیری جوانی وچ ماں باپ دا بڑھاپا پریشان ہویا, یاد رکھی میری بارگاہ وچ تیرا کوئی مقام نہیں رہے گا. تیرا میری بارگاہ وچ مقام تائیں بلند ہوئے گا جے تو اپنی جوانی وچ ماں باپ دا بڑھاپا سنبھال لویں گا. یہ جڑی آیت میں دو پڑھیاں نے دے وچ ماں باپ دا کٹھا حکم ہے, لیکن قرآن دے دو مقام اور ایسے کہ جتھے اللہ نے اماں تے ابے دا اکٹھا حکم شروع کیتا ہے, لیکن پھر باپ دا حکم روک کے ماں دا چلائے. میں پڑھن لگا دو میں مقام جامع مسجد بغدادی جان والے ہو, سننا ذرا بات نو. وہ دو مقام جتھے اللہ نے شروع تے آیت ماں باپ دونوں تو کیتی ہے, لیکن اگے ابے دا ذکر روک کے کلی ماں دا ذکر کیتا ہے. میں پہلا مقام پہ پڑھدا. اللہ فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا. اتھوں تک اللہ نے دوواں دا ذکر کیتا. وَوَصَّيْنَا الْإِنسَانَ, اساں تاکید نال حکم دیتا ہے انسان نو بالوالدین احسانا, اپنے ماں باپ نال احسان کرے. اتھوں تک اماں تے ابا دوواں دا ذکر ہے, لیکن جدوں آیت دا اگلا حصہ اللہ چلایا پھر رب نے پیو دا حکم روک کے ماں دا کلا ذکر چلایا تے رب فرمایا حملتہ امہ کرہا ووضعتہ کرہا. ماں نے پیٹ اٹھایا تکلیف نال, ایک ایک پل تکلیف دا. اماں نے بچے نو پیٹ اٹھایا, اللہ نے ذکر فرمایا ووضعتہ کرہا, 9 مہینے تک پیٹ اٹھانا, ایک ایک لمحہ تکلیف دا.
اور پھر وَوَضَعْتُ كُرْحًا جدوں جنم دیون دا ٹائم آیا زندگی تے موت دا جناب اللہ اکبر او دے حالات وچوں گزر کے ماں نے بچے نو جنم دیتا حضرات گرامی ابے دا ذکر روک کے اللہ تعالیٰ نے ماں دیاں تکلیفاں گنائیاں اللہ تعالیٰ نے ماں دے اللہ اکبر جڑے پراسس وچوں ماں گزر دیئے اللہ نے اس پراسس دا ذکر فرمایا حضرات گرامی ان دوسرا مقام سنو اللہ نے فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا اسا تاکیدی حکم دیتا انسان نو کے ماں باپ نال اچھائی کر اتھوں تک ماں باپ دوما دا ذکر پھر اللہ نے پیو دا ذکر روک کے ماں دا ذکر چلایا حملتہو امہو وہنن علی وہن ماں نے نو اٹھایا کمزوری تے کمزوری جھیل دے ہوئے کمزوری تے کمزوری جھیل دے ہوئے اور ایک تیسرے مقام تے اللہ نے ماں دی 30 مہینے دی مدت بیان کی تھی جڑی اولاد واسطے ہر وقت تکلیف دی مدت ہے اللہ قرآن وچ فرماندا ہے وَحَمْلُهُ وَفِصَالُهُ 30 شہرا ماں دا پیٹ چٹھانا تے دودھ پلانا اے دی مدت 3 مہینے 2.5 سال بندے نے حضرات گرامی قدر اللہ نے اپنے بندیاں دی توجہ دلائی 3 مہینے دا عرصہ تواڈی ماں دا ہر ٹائم تکلیف دا ہے ہر ٹائم کمزوری دا ہے ہر ٹائم جناب والا اللہ اکبر شدت والا ہے میرے بھائیو امام احمد رضا بریلوی رحمت اللہ علیہ اے ایتاں ذکر کر کے فرما دینے اللہ اکبر تعظیم پیو دی زیادہ ہے خدمت ماں دی زیادہ ہے سمجھ آئی عظمت باپ دی زیادہ تعظیم پیو دی زیادہ حکم چلنے باپ دا لیکن خدمت دا حق ماں دا زیادہ ہے میاں محمد بخش فرمایا ایک بلبل او باغ اندر تے آلنا رہیے بنا دی ایک بلبل او باغ اندر تے آلنا رہیے بنا دی اجے نہیں چڑھیا او توڑ محمد تے اڑ گئی ہے کرلان ہمارے دارالعلوم جامعہ نعیمیہ لاہور کے ایک ادب کے استاد ہیں علامہ غلام نصیر الدین چشتی گورلوی دامت برکاتہ ان کی ایک کتاب ہے کار آمد تراشے میرے پاس موجود ہے اس میں انہوں نے 2 بھائیوں کا تذکرہ کیا ہے سعودی عرب کے شہر ریاض کے 2 بھائی تھے ان کا انہوں نے تذکرہ کیا اس میں انہوں نے فرمایا کہ ان کا والد پہلے فوت ہو گیا اور ایک ماں ان کے پاس تھی تو وہ جو شہری تھا نا وہ شہر میں آیا اور وہاں پڑھا لکھا جوان ہوا تو وہ بڑا آدمی بن گیا پیسے آ گئے دولت آ گئی ادھر ہی اس کی شادی ہو گئی اور ادھر ہی اس کے بچے ہو گئے اور جو چھوٹا بھائی تھا وہ دیہات میں تھا ماں اس کے پاس تھی وہ ماں کے ساتھ رہتا تھا کافی عمر بیت گئی 12-13 سال کے بعد جب بچوں نے پوچھا نا باپ سے کہ ساڑا کوئی رشتہ کوئی نہیں کوئی ماما چاچا دادا دادی سکا میرے پتر تواڈی دادی ہے دادا تو تواڈا پہلے فوت ہو گیا اس کہتے ابا تے انہوں نے تسی لے کیوں نہیں آندے چاچا ہی ہے اس کہا بیٹا بس کم ہے چیئے مصروفاں سے جان ہی نہیں ہوندا وہ بچے نے آکھا ساڑی دادوں نو لے آؤ تاکہ اسی دے نال محبت پیار دا وقت گزاریے
دادی دادے دا پیار بڑا اہم ہوندہ ہے تے اسی اپنی دادی دا محبت پیار ویکھیے وہ پتران دے بچیاں دے بیٹیاں بیٹیاں دے کہن تے گیا بختاں اللہ تے پہنچ گیا ماں کو مان ملیا انہیں سینے نال لایا پیار کیتا میرے پتر کیویں اماں تیرے پوترے تے پوتریاں نے بڑی تینوں یاد کیتا ہے تے میں تینوں لین آیا ماں کیا میرا پتر یہ جنہیں 13 سال میری نوکری کیتی ہے میں انہوں کی جواب دیا وہ تو میں نہیں جان دے گا انہیں آکھیا اماں میں بیرا نال بھی گل کر لینا لیکن میں تینوں مستقل نہیں لے جاندہ 15 دنوں واسطے تو آ تے پھر واپس آ جائے انہیں آکھیا اچھا بیرا نال گل کر انہیں گل کی تھی اپنے بیرا نال کہ اماں دے مینوں میں لین آیا 15 دنوں واسطے میں لے جانا تے پھر واپس آ جاواں گا تو آ جاویں یا میں پہنچا جاواں گا رو پیا انہیں آکھیا تیرے کولوں دولت بھی ہے دنیا بھی ہے بچے بھی ہیں گھر بھی ہے کاروبار بھی ہے سب کچھ ہے پر میرے کولوں تے کلی ماں ہے میرا تے اور کوئی اساسہ نہیں جائیداد نہیں کوئی 2-4 ڈنگر نے مال یا اماں ہیں میں ماں دی خدمت کرنا نہیں میں نہیں جان دینا انہیں ماں نو آکھیا اماں پکے اللہ اکبر پیر پکڑ لے رون لگ گیا ماں جے میں خالی گیا تیرے پوتے پوتیاں میرے نال لڑن گے مہربانی کر میں تیرا پتر ہاں ماواں دے دل بڑے نازک ہوندے نے ماں رو پئی انہیں چھوٹے پتر نو بلایا انہیں آکھیا بیٹا یہ میری آندراں نے کی ہویا جے آگے ہے دیر نہ لائے ہے تا پتر مینوں جان دے 15ویں دن نہ جاویں میں تیرے کو لا جاواں گی انہیں آکھیا ماں جے تیرا حکم نہ ہوندا میں کدے نہ جان دیندا لیکن آج تک میں تیری نافرمانی نہیں کیتی چلو جاتے جدوں ٹرن دا ٹائم آیا دھاڑا مار کے رون لگ گیا شاہ حسین فرماندے نے مائیں نی میں کنوں آکھاں درد وچھوڑے دا حال نی مائیں نی میں کنوں دعا تو کے میرے مرشد والا او دعا تو کے میرے مرشد والا جا ڈوڈا تیلا لینی مائیں نی میں کنوں آکھاں دکھ درد سناون دی عدالت دنیا ماں ہے پیو دی بارگاہ وچوں بھی اگر رعایت لمنی ہے نا تو بندے وسیلہ ماں دا چون دے جیڑی محبت تے شفقت اللہ نے اماں دے دل چاہیے ہے میرے نبی پاک علیہ السلام دیوارگاہ وچ ایک صحابی آیا اس پوچھیا نا تے میرے نبی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نو عرض کردہ یا رسول اللہ میرے حسن سلوک تا سب تو زیادہ حقدار کون ہے؟ میرے نبی نے 3 مرتبہ فرمایا تیری ماں. من احق کو بے حسن صحابتی، حضور فرمایا اموں کا. من احق کو بے حسن صحابتی، حضور فرمایا اموں کا. من احق کو بے حسن صحابتی، 3 مرتبہ حضور فرمایا اموں کا، 4تھی مرتبہ سرکار فرمایا ابو کا، تیرا باپ. پھر میرے نبی علیہ السلام نے فرمایا من اعظم الناس حقا علی المرأة، عورت دے اتے سب تو بڑا حق کیدا ہے؟ سرکار فرمایا وہ دے شوہر دا.
اور پھر نبی پاک فرمایا من اعظم الناس حقا علی الرجل، بندیاں دے اتے سب تو وڈا حق کیدا ہے؟ سرکار فرمایا امہا انہاں دی ماں دا۔ سمجھ آئی؟ توجہ کیجئے، لے کے ٹورایا جدوں ریاض وچ آ گیا، بچے جناب دادی نال ملے مانوس ہو گئے، گھر چاہ گئی ماں تے برکتاں دے جناب طوفان آ گئے، رحمتاں دے جھڑ لگ گئے، می برسن لگ گئے، اللہ اکبر، گھر دا ماحول جنت بن گیا۔ 15 دن تارے گن گن کے چھوٹے پیرانے وقت گزاریا تے شام نو آ گیا گھر دے اندر، ماں نو کہندہ تیاری کر میں صبح واپس لے جانا ہے۔ ماں نے آکھیا بیٹا ٹھیک ہے، جدوں دوجا دن ہویا آباب گرامی قدر انہیں آکھیا پتر نال وڈے بران نال گل کر، جدوں گل کی تھی انہیں آکھیا جے میں تیری ماں ہے اویں میری ماں ہے، میں نو تے آج پتہ لگ گئے دا مقام کتنا اچھا ہے۔ 15 سال تو خدمت کیتی ہے، ہون میں مرضی نال کرانگا تے جان دیواں گا، میرے بچے بھی نہیں جان دین دے۔ بھیراواں دا پھڈا پہ گیا، رولا پہ گیا، وہ کبے میں لے جانا ہے، وہ کبے میں جان نہیں دینا۔ انہیں قاضی دی عدالت جا کے درخواست دے دیتی، میرا بھیرا میری ماں تے قبضہ کر گئے ہیں تے دیندہ نہیں۔ قاضی نے او دے بھائی نو بلایا، انہیں آکھیا کی ماجرا ہے؟ انہیں آکھیا جج صاحب یہ میری بھی ماں ہے، یہ دی بھی ماں ہے، اکے پیٹ وچوں اسی پیدا ہوئے ہیں، سکی ماں ہے ساڈی، ایک ماں باپ دی اولاد ہے، میں غفلت وچ وقت گزاریا، ہن میں نو ہوش آیا، میں ماں نو گھر لے کے آیا، 15 دن رہی ہے امی، اے رہن نہیں دیندہ، میرے بچے بھی نہیں جان دیندے، ہن میں نو دسو میں کیویں ماں نو بھیجا؟ وہ چھوٹا کہن لگا جج صاحب اے دا گھر بھی ہے، بچے بھی ہیں، کاروبار بھی ہے، جائیداد بھی ہے، تے میری کلی ماں ہے، میرا تا اس تو بغیر اساسہ ہی کوئی نہیں، اے میں نو ماں نہیں جان دیندہ تے میں کیویں گزارا کرانگا؟ او بھی رووے، جج اٹھ کے پچھلے کمرے وچ گیا، ریڈر نو بلا کے انہیں آکھیا اس وڈے پیرانو میرے کمرے وچ بھیج، انہیں بھیجیا، انہیں آکھیا کملیاں تو شہری ہے، اللہ نے تینو دولت دیتی ہے، تو میرا مشورہ مان، انہیں آکھیا دس، انہیں آکھیا چلا جا پیران کول، او دا جڑا مال ڈنگارے گھارے انہوں ویچ کے بھیرانو بھی نال لیا، اپنے گھر رکھ، دو میں رل کے خدمت کرو، اللہ بھی راضی تے رسول بھی راضی۔ مائیں نے میں کنوں آکھا، بس آخری بات عرض کر کے میں معروضات کو ختم کرتا ہوں۔ میرے نبی پاک علیہ السلام نے فرمایا اوصر رجل بے امہی، اوصر رجل بے امہی، اوصر رجل بے امہی، میں بندے کو وصیت کرتا ہوں اس کی ماں کے حوالے سے، میں بندے کو وصیت کرتا ہوں اس کی ماں کے حوالے سے، میں بندے کو وصیت کرتا ہوں اس کے ماں کے حوالے سے۔ 3 مرتبہ سرکار نے ماں دا نام لے کے امتیاں نو فرمایا میں تو انو وصیت کرنا توڑیاں ماما دے حوالے نال۔ محترم حضرات، اب خدمت کا حق مقدم ہے ماں کا، تعظیم کا حق مقدم ہے باپ کا، تو خدمت اور تعظیم میں فرق کیسے ہوگا؟ اعلیٰ حضرت بریلوی فرماتے ہیں ماں اور باپ دونوں اکٹھے آئیں تو پہلے اٹھے بندہ باپ کے لیے، اور اگر خدمت مانگے ماں اور باپ دونوں اکٹھے، پانی کا گلاس طلب کریں اور دونوں کے طلب کرنے میں ان کا کلام مل جائے اور ایک ہی وقت میں ان کی زبان سے خدمت کی ڈیمانڈ نکلے، تو میرے نبی پاک علیہ السلام کے عالم شریعت امت کے مجدد دین و ملت پچھلی صدی کے امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ اگر ماں اور باپ دونوں اکٹھے کوئی خدمت مانگیں تو پھر بیٹا پہلے ماں کی خدمت کرے بعد میں باپ کی خدمت
کیونکہ خدمت میں حق مقدم ماں کا زیادہ ہے اور حکم ماننے میں حق مقدم باپ کا زیادہ ہے. اس کی تعظیم زیادہ ہے، اس کی خدمت کا حق زیادہ ہے. کیوں کہ تکلیفیں ماں کو زیادہ اٹھانی پڑتی ہیں. حضرت سلیمان علیہ السلام اور داؤد علیہ السلام کا زمانہ ہے. مسلم شریف دی حدیث ہے، دو بیبیاں آئی ہیں حضرت داؤد دی بارگاہ پاک، سلیمان پاک بچے، داؤد علیہ السلام خلافت تے متمکن ہیں. ایک وڈی عمر دی بی بی ہے، ایک چھوٹی عمر دی بی بی ہے. ایک بچہ ہے او دے اتے قبضہ وڈی مائی دا ہے. داؤد پاک دی بارگاہ حاضر ہوئی ہیں، جا کے کیس پیش کیتا ہے. حضور بچہ ایک کے تے مدعیاں دو ہیں. وڈی کہندی یہ میرا ہے، چھوٹی کہندی یہ بچہ میرا ہے. تے فیصلہ فرماؤ جو بچہ کدھر ہے. سننا تھا. اب حضرت داؤد علیہ السلام اللہ کے خلیفہ ہیں. انہوں نے جب دیکھا نا تو فیصلہ کیا بڑی عورت کی حق میں کہ بچہ آپ کا ہے اور آپ لے جائیں. جس لئے وڈی بی بی دے حق کے حضرت داؤد فیصلہ کیتا نا تے پتر آئی چھوٹی دا وہ بڑیاں رولا ان کے دو میں کٹھے سفر پیاں کر دیاں تے دونہ دے پتر آ جنگل پڑاؤ کی تو انہیں تے سو گئیاں. ستیاں تے بھیڑیا آیا تے وڈی مائی دا پتر کھا گیا، چک کے لے گیا. ہن وڈی نو جاگ آئی تے او دا پتر کوئی نہیں. انہیں ڈٹھا بھی چھوٹی مائی ستی ہوئی ہے، بچہ آئی چھوٹا. انہیں وہ چھوٹا بچہ مائی چھوٹی دا لے کے اپنے قبضے کر. وہ جلے چھوٹی اٹھی انہیں کہا میرا پتر. ہو سکا تیرا پتر بھیڑیا چاہ گیا. انہیں کہا میرا پتر تے جدے تو قبضہ کر لے. ہو سکا نہیں ہوتا بھیڑیا چاہ گیا. ہن تیسرا بندہ کوئی نہیں، جنگل دا معاملہ آئی. دو میں اپنا رولا پا بیٹھیاں. رولا پایا تے داؤد علیہ السلام دی بارگاہ پاک حضرت داؤد اللہ دے خلیفہ اور اللہ دے نبی. آپ نے فیصلہ فرمایا وڈی عورت دے حق کہ پتر تیرا ہے تے میں تینوں دیتا. وہ پتر آئی چھوٹی بی بی دا تے جدو بارگاہ نبوت جو باہر نکلی نا مائی تے جدا پتر ہمیشہ واسطے وچھڑ گیا اس ماں نو کیویں چین ہے. وہ تا روندی ہوئی نکلی باہر. نبی دا فیصلہ آئی دے خلاف احتجاج بھی نہیں کر سکتی. سپریم کورٹ سب تو وڈی عدالت تا ہے ہی نبی دی. اگر نبی دی عدالت تو بعد احتجاج کرے تو کافر ہوئے. وہ بڑی پریشان تے روندی ہوئی باہر نکلی. سلیمان علیہ السلام بچیاں دے وچ کھلوتے ہیں تے 10 سال عمر آئی. جدا مائی دے اکھائیں جو ہنجو ڈٹھیاں نا سلیمان پاک نے تا دوڑ کے پہنچ گئے اس بی بی دے کولو تے آکھیا اماں تو کیوں روندی ہوئی میرے ابے دی بارگاہ چو باہر نکلی ہیں. ہو سکا میرا پتر کی کراں. اس وڈی مائی دا بیٹا بگاڑ چک گیا، اس میرے پتر تے قبضہ کر لیا، میرے ستے پہ ہیں. ہن دیندی نہیں، رولا پہ گیا سی تیرے باپ دی بارگاہ پاک کے چاہیاں ہیں فیصلہ لمن تے تواڈے بابا نے فیصلہ وڈی دے حق وچ کر دیتا ہے. میں اپنے پتر تو ہمیشہ واسطے جدا ہو کے تے تاں روندی جا رہی. سلیمان علیہ السلام فرمایا اماں تو رو نہ، ہن یہ فیصلہ میں کراں گا. یہ فیصلہ ہن میں کراں گا. وہ وڈی عورت آکھن لگی اللہ دے نبی دے بیٹے تسی باپ دے فیصلے تو بعد فیصلہ کرو گے، پیو دے فیصلے نو چیلنج کرو گے. انہیں آکھیا تو بس چپ کر، بچہ میں نو دے. سلیمان علیہ السلام نے بچہ لے لیا. یہ مسلم شریف ایک حدیث موجود ہے. بچہ لے کے آپ نے سینے نال لا لیا تے نال جڑا بال کھلوتا ہی نا انہوں آکھیا گھروں جا کے چھری چاوا. جدو چھری چکن دا حکم دیتا تے وہ دوڑ کے گیا بچہ. انہیں چھری چکی تے چھری چک کے آ گیا. ہن جدو چھری چک کے آ گیا او بال اللہ دے نبی علیہ السلام داؤد علیہ السلام دے لخت جگر سلیمان علیہ السلام 10 سال دی عمر مبارک بچہ مائی کولوں لے کے زمین تے لٹایا. چھری پکڑ کے اس بچے دے کول جا کے زمین تے بیٹھ گئے. وہ دے پیٹ تو کپڑا ہٹایا اور چھری ناف دے اتے اس بچے دے جدوں سلیمان نبی نے رکھی وڈی عورت نو کچھ نہیں ہویا. او دی طبیعت تے کوئی اثر نہیں ہویا، ملال تک نہیں آیا. چپ کر کے کھلوتی رہی تے چھوٹی دیاں چیخاں نکل گئیاں. آس اللہ اکبر فضا وچ داڑاں بلند ہویاں.
انہیں دوڑ کے آ کے ہاتھ جوڑ کے سلیمان علیہ السلام دے کے عرض کی تھی اللہ دے نبی دے شہزادے کی کرنا چاہتے ہو؟ فرمایا اماں بچہ ایک کے مدعیہ دو، میں اس بچے دے دو ٹکڑے کر کے ادھا او دے حوالے کرنا چاہنا تے میں ادھا تیرے حوالے کرنا چاہنا تاکہ دوویں ہی راضی ہو جاؤ۔ وڈی قدمہ دے ڈیں پیوں نے آکھیا نا نا انج نہ کرے میرا پتر ہے، جے اے دے تے چھری چلانی ہے تا پہلے میری گردن تے چھری چلا، ماما نہیں بیک سکدیاں اولاد دے دکھانوں، جے انو مار نہیں تے پہلے مینو مار۔ او ویر ویران دے درد وڈاون ویر ویران دیاں باواں، ویر ویران دے درد وڈاون ویر ویران دیاں او باواں، باپ سران دے تاج محمد ماواں ٹھنڈیاں چاں۔ احباب گرامی قدر، اب جب وہ چیخی چلائی قدموں پہ گر پڑی اور وڈی عورت تے کوئی اثر بھی نہ ہویا تو حضرت سلیمان علیہ السلام نے چھری دور پھینک دیتی تے بچہ چک کے آپ نے چھوٹی عورت نے دے دیتا کہ تیرا ہے تو لے جا۔ وہ وڈی تا اگے ہی احتجاج پہ کر دیا، اس مزید صدائے احتجاج بلند کی تھی، انہیں آکھا میں تیرے ابے در جانی ہے، تو نے باپ دا فیصلہ اپنا اس نے چیلنج کر دیتا ہے۔ وہ سکجا سلیمان پاک فرمایا جاؤ، داؤد علیہ السلام دی بارگاہ چاہ گئی، انہاں کہا جی تسی میرے حق وچ فیصلہ کیتا، تواڈے پتر نے فیصلہ چھوٹی دے حق وچ کر دیتا اور بیٹا او دے حوالے کر دیتا۔ داؤد علیہ السلام بلایا سلیمان علیہ السلام، بیٹا یہ تو نے کیا کیا؟ آکھیا ابا جی تواڈی دربار وچوں مائی روندی آندی آئی تے میرا دل برداشت نہیں کر سکے تے میں انہوں روک کے پوچھے کی معاملہ انہیں دسیا تے میں آکھیا میں فیصلہ کرنا تے میں فیصلہ کیتا ہے تے میں انہوں پتہ لگا بے چھوٹی دا پتر ہے میں انہوں دے دیتا ہے۔ فرمایا کیویں کیتا ہے؟ اس کہا جی میں چھری منگوائی ہے، میں بچے نو ذبح کرنا تا کوئی نہیں، صرف میں ویکھنا چاہندا ہمی جو سکی ماں کیڑی ہے، اس وڈی تے اثر نہیں ہویا، چھوٹی دیاں دھاڑا نکل گئیاں، میں انہوں پتہ چل گیا چھوٹی دا بیٹا ہے۔ حضرت داؤد علیہ السلام فرمایا بیٹا تو حق کیتا ہے اور میں تیرے فیصلے دی تائید کرنا۔ اور آخری گل سنو، اتھے امام نووی نے نا مسلم دی شرح وچ ایک سوال اٹھایا ہے، او دا جواب دیتا ہے، وہ سوال جواب سن کے تے پھر دعا۔ سوال یہ اٹھایا ہے کہ کیا نبی فیصلہ غلط کر سکتا ہے؟ کیا حضرت داؤد علیہ السلام دا فیصلہ غلط ہے معاذ اللہ؟ اور اگر نبی فیصلہ غلط کرتے ہیں تو پھر فیصلہ صحیح کون کر سکتا ہے؟ کہ حضرت سلیمان کا فیصلہ بعد میں آیا اور وہ ٹھیک تھا؟ تو حضرت امام نووی نے شرح مسلم میں جڑا جواب دیتا ہے وہ سنن دے قابل ہے۔ آپ نے فرمایا نبی علم ظاہر بھی رکھتا ہے تے علم باطن بھی رکھتا ہے۔ جدو نبی علم ظاہر تے فیصلہ کرتا ہے نا تو او دا مقصد یہ ہوتا ہے کہ میری امت دے ججاں تے قاضیاں نو فیصلہ کرن دا طریقہ معلوم ہو جائے، تے جدو علم باطن تے فیصلہ کرتا ہے پھر اپنے علم اللہ دے دیتے ہوئے دا اظہار کر کے اس وجہ تو باطن تے فیصلہ کرتا ہے کہ حق دار دا حق نہ مارے جائے۔ داؤد چونکہ اللہ دے خلیفہ انہاں فیصلہ کیتا علم ظاہر تے کرائم نو ویکھ کے فیصلہ کیتا تاکہ امت دے ججاں نو فیصلہ کرن دا طریقہ آ جائے، تے جدا پتر آئی او دے واسطے پتر نو کھڑا کیتا باہر کہ علم باطن تے تو فیصلہ کر دے میں، تاکہ دنیا اے نہ کہے کہ نبیاں دے بوئے تو حق داراں نو حق نہیں ملدا، جنہ دا حق کے او تو دے دے میں تے امت دے ججاں نو فیصلہ کرن دا طریقہ میں سکھا دیا گا۔ وما